ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها وَإِذَا حَكَمْتُمْ بَيْنَ النَّاسِ أَن تَحْكُمُوا بِالْعَدْلِ إِنَّ اللَّهَ نِعِمَّا يَعِظُكُم بِهِ إِنَّ اللَّهَ كَانَ سَمِيعًا بَصِيرًا. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے انسان اس کائنات دے اندر تشریف لے آیا ہے، پیدا فرما کے اینوں چھڈ نہیں دیتا، بلکہ کچھ حداں قائم کر دتیاں نے کہ آ تیرے واسطے نقصان دہ ہے، آ تیرے واسطے فائدہ مند ہے۔ ویسے اگر دیکھا جائے انسان دا پورا وجود یہ انسان کول اللہ دی امانت ہے۔ آنکھ امانت ہے، ہاتھ امانت نے، پیر امانت نے، انسان دا سارا وجود اللہ دی امانت ہے۔ اگر آنکھ نال اللہ دا قرآن دیکھا جائے اور پیارے پیغمبر جناب محمد علیہ الصلاۃ والسلام دا فرمان گرامی دیکھا جائے تو اے تے امانت ہی ہے۔ اگر اکھ نال غیر محرم نو دیکھا جائے تے اے اکھاں دی امانت نہیں، خیانت ہے۔ پیراں نال چل کے اللہ دے گھر وچ بندہ ہوندا ہے، نیک مجلس تے نیک کام واسطے جاندا ہے، اے امانت ہی امانت۔ اگر انہاں پیراں نال بدی بدکاری واسطے چل کے جاندا ہے تے امانت دے اندر خیانت کردا ہے۔ آئیے ذرا اللہ ذوالجلال والاکرام نے اپنے قرآن پاک دے اندر ایک پیغام دیتا ہے تے آرڈر سنایا ہے، فرمایا میرے محبوبہ اعلان کر دے، آرڈر فرما دے۔ اللہ ذوالجلال فرماندے نے ان اللہ یامرکم ان تؤدوا الامانات الی اہلها واذا حکمتم بین الناس ان تحکموا بالعدل ان اللہ نعم ما یعظکم بہ
ان اللہ کان سمیعا بصیرا۔ فرمایا بے شک اللہ نے تانوں حکم دیتا کہ امانتاں والیاں دیاں امانتاں انہاں دے سپرد کر دیو، تے جدوں لوگاں دے درمیان فیصلہ کرو تے انصاف تے عدل نال فیصلہ کرنا ہے۔ ویکھو نا، فیصلہ بھاویں انصاف بھاویں اولاد دے درمیان ہی کیوں نہ ہوئے، مینوں یاد آیا ہے میرے تے تواڈے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی خدمت پاک دے اندر ایک نبی دا صحابی اپنے ایک بیٹے نو لے کے آیا تے نال ایک غلام لیا، آندا سونیا گواہ ہو جاؤ اے غلام میں اپنے بیٹے نو دے دیتا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے گل کی ہے، اور بھی بیٹے ہیں نے؟ جی آقا اور بھی بیٹے ہیں نے۔ آمنہ دلال علیہ الصلوۃ والسلام فرماندے نے انہاں نوں بھی ایک غلام دیتا ہی کہ نہیں دیتا؟ آندا سونیا کوئی نہیں دیتا، او تے میرے نافرمان نے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے بھاویں نافرمان نے اولاد دے درمیان انصاف کرنا ہے، اولاد دے درمیان عدل کرنا ہے، انصاف کرنا ہے، یعنی امانتاں والیاں دیاں امانتاں انہاں دے حوالے کرنا، اے ایمان دا حصہ ہی نہیں بلکہ عین ایمان ہے۔ ادا اللہ ذوالجلال والاکرام نے اپنے قرآن پاک دے اندر جو پیغام دیتا ہے، جو آرڈر سنایا ہے کہ مومن بندہ مسلمان بندہ او دی نشانی کی ہے، ایماندار بندے دیاں کئی نشانیاں نے، وہ نماز پڑھدا ہے، صدقہ خیرات دیندا ہے، زکات ادا کردا ہے، نماز قائم کردا ہے، تے ایک نال اور بھی او دی صفت خوبی ہے، او کیڑی ہے؟ آؤ سپارہ 18واں نکل آیا ہے تے سورت دا نام سورت المومنون ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا على ازواجهم او ما ملكت ايمانهم فانهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فاولئك هم العادون والذین هم لأماناتهم وعهدهم راعون والذین هم على صلاتهم يحافظون اولئک هم الوارثون۔
اللہ ذل جلال والاکرام نے جیڑیاں خوبیاں تے صفتاں بیان کیتیاں نے مومن بندے دیاں انہاں وچ ایک صفت بھی ہے کہ مومن بندہ خائن نہیں ہوندا، مومن بندہ امانت دار ہوندا ہے، دیانت دار ہوندا ہے۔ اور اللہ رب دے جتنے نبی آئے نے نا یہ سارے دے سارے امانت دار بھی نے، دیانت دار بھی نے۔ رب دا نبی ہندے ہی دیانت دار ہے، ہندے ہی امانت دار ہے۔ اور یہی تے وجہ ہے میرے تے تواڈے آقا امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ علیہ الصلوۃ والسلام، اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ انور تے کروڑاں رحمتاں نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں درود و سلام دیاں اللہ بارشاں نازل فرمانا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام انج اپنے برادری تے قوم والیاں نو آندے نے، اے میری قوم دے لوگو، میری برادری دے لوگو، میں تواڈے اندر 40 سال دا عرصہ گزاریا ہے، اے دسو میں 40 سال دی زندگی دا ایک حصہ گزاریا ہے، میری جوانی تواڈے سامنے، میرا بچپن لڑکپن تواڈے سامنے، اے دسو تساں مینوں کیویں دا پایا ہے؟ تے مکے والے جڑے نے اے بول کے جواب دیندے نے، آندے نے محمد علیہ الصلوۃ والسلام اساں تانوں صادق پایا تے امین پایا ہے۔ میرے نبی دے امانت دے چرچے مکے والے بھی کردے نے پے، اور یہی وجہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نو جدوں ہجرت کرن دا حکم مل گیا ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام ساڈے ورگا ہوندا نا، ساڈے ورگا آندا چلو مخالف نے انہاں دے پیسے ہڑپ کر جاؤ، انہاں دی امانتاں ضائع کر دیو، انہاں دی امانتاں اپنے قبضے وچ کر لو، انہاں دی امانتاں واپس نہیں کرنیاں، نا نا نا۔ میرے آقا علیہ السلام فرماندے نے اے پیارے علی جی آقا کی گل، فرمایا علی پیاریا انج کر مینوں ہجرت دا آرڈر مل گیا ہے، تو انج کرنا آ میرے بستر تے سون جا، لیٹ جا، تے صبح مکے والیاں دیاں امانتاں واپس کر کے پھر میرے پیچھے آ جانا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام انہاں امانتاں دا خیال کر دے، امانتاں دا انہاں دھیان کر دے۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اس بندے دا کوئی ایمان نہیں جیڑا امانت دار نہیں، او دا ایمان مکمل نہیں جیڑا امانتاں دے اندر خیانتاں کر لیندا ہے، امانتاں دے اندر خیانتاں کر لیندا ہے، او دا ایمان مکمل نہیں۔ اللہ ذوالجلال دے پیارے پیغمبر آمنہ دے لال جناب محمد علیہ الصلوۃ والسلام اج نبوت دا اعلان نہیں فرمایا، مکے والے بیت اللہ دی تعمیر کرن لگے نے، اختلاف پیدا ہو جاندا ہے، حجر اسود نو اساں چوک کے اگے رکھنا ہے، حجر اسود نو اساں چوک کے اگے رکھنا، اختلاف پیدا ہو جاندا ہے۔ سیانے بندے پرے پچاتے بندے او سارے لڑان جوگے نہیں ہوندے، کہیں لڑائی مٹان جوگے بھی ہوندے نے، کہیں جناب لڑائیاں ختم کرن والے بھی ہوندے نے۔ سبحان اللہ میں قربان جاواں، کہن لگو لڑو نا، اختلاف نہ کرو، انج کرو نا جیڑا سب تو پہلے بیت اللہ دے اندر آ جائے اے تہاڈا فیصلہ کر دے گا، جو فیصلہ کرے تانوں منظور ہے، جی منظور ہے، سانوں منظور ہے۔ سب تو پہلے بیت اللہ دے اندر اگر آئے نے تے آمنہ دے لال ہی تشریف لے آئے نے، میرے پیغمبر علیہ السلام تشریف لے آئے سب تو پہلے بیت اللہ دے اندر تے ویکھ کے کہن لگے
آتے امین آ گیا ہے، سچا آ گیا ہے، امانت دار آ گیا ہے، بالکل اسی مطمئن ہاں اے فیصلہ جو کرے گا حق دا کرے گا تے سچ دا کرے گا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اینا گل بات سنائی، میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے اپنی کالی کملی لا کے انج بچھا دیتی ہے، سبحان اللہ۔ آپ فرماندے نے مکے والے او ذرا ویکھنا، انج میرے نبی اپنی چادر تے حجر اسود نو چوک کے رکھ دیندے نے تے رکھ کے آپ فرماندے نے 4 قبیلے سن۔ کنے قبیلے سن؟ 4 قبیلے تے 4 قوماں سن، 4 سردار سن۔ آقا فرماندے نے انج کرو نا، ایک ایک نکر پھڑ لو، لے چلو جتھے نو رکھنا ہے جو اس جگہ تے لے چلو، اوتھے لے کے جاندے نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام پھر چوک کے اینو او دی جگہ تے ٹکا دیندے نے، سبحان اللہ۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام نبوت ملن تو پہلے بھی امانت دار سن، بعد وچ بھی امانت دار، اللہ دا نبی ہوندا ہی امانت دار ہے۔ اور آ بھی گل ذہن دے اندر بٹھا لو، جیڑا بندہ امانت دار بن جاندا ہے اللہ نو عزتاں عظمتاں نال ہمکنار کر دیندے نے۔ آ ویکھ لو نا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دا پروان ہے، اینج باہر جاندے نے، ایک جگہ تے ڈیرا پا لیندے نے، ایک جگہ تے بیٹھے نے، کولوں ایک بکریاں چران والا بکریاں دا چروایا گزردا ہے تے حضرت عبداللہ بن عمر آندے نے او گل سن لے کون ہے، گرمی بڑی ہے، آ نہ کوئی پی کھا لے۔ اے بکریاں چارن والا کہن لگا میرا روزہ ہے، میں روزہ رکھیا، میں کھاندا پیندا نہیں۔ حضرت عبداللہ بن عمر آندے نے رضی اللہ تعالی عنہ کہن لگے نو ذرا چیک تے کریے نا، اینو ویکھیے تے صحیح نا اے کنے پانی دے اندر ہے وے۔ حضرت عبداللہ بن عمر کول بلاندے نے، آندے نے او بھائی جان گل سن لے، اینیاں ساریاں بکریاں نے، اینا بکریاں وچوں ایک بکری ذبح کریے، اینو جناب تیار کریے، تمی روزہ افطار کرن واسطے لے کے جائیں، اسی بھی کھا لواں گے۔ تے حضرت عبداللہ بن عمر نو جیڑا بکریاں چارن والا جواب دیندا ہے سونے دے پانی نہ لکھن دے قابل، آندے نے بکریاں میریاں نہیں، بکریاں میرے مالک دیاں نے، بکریاں میرے مالک دیاں نے۔ حضرت عبداللہ بن عمر آندے نے تیرا مالک کیڑا ویندا پیا؟ تے اے نوجوان جواب دیندا ہے این اللہ، اے دس اللہ کتے وے؟ کیا اللہ ویندا کہ نہیں ویندا؟ اللہ تے ویندا پیا۔ اوے اللہ دیاں بغاوتاں کرن والے اللہ دیاں نافرمانیاں کرن والے بند کمرے دے اندر بند ہو کے اللہ ذوالجلال دیاں بغاوتاں کرن والے جتھے تینوں کوئی نہیں ویندا عرش والا رب پیا ویندا ہے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ اینو جناب گل بات دے نال کری جاندے نے، فرماندے نے انج کرنا تیرا مالک کیڑا ویندا پیا؟ اونوں آکھی بگیاڑ کھا گیا ہے، بکری ایک ضائع ہو گئی ہے۔ اے نوجوان جواب دیندے او گل سن لو، میرا مالک نہیں ویندا تے عرش والا رب تے ویندا ہے۔ اینا امانتدار مالک دی چیز دے اندر خیانت نہیں کیتی، گھر چلا گیا
ادا اللہ تے حضرت عبداللہ بن عمر بھی چلے گئے رضی اللہ تعالی عنہ. حضرت عبداللہ بن عمر نے ایدی دیانتداری ویکھ کے ایمانداری ویکھ کے حضرت عبداللہ بن عمر نے اینو آزاد بھی کروا دیتا ہے تے وہ بکریاں خرید کے اینو بکریاں بھی دے دیتیاں نے. اے جے امانت داری ایمانداری دا نتیجہ. اسی بھی تے مسلمان ہاں, اسی مسیح تو جتی نہیں چھڑ دے, مسجد وچوں جتی اسی چوری کر لینے ہاں. اے ساڈی ایمانداری ہے. ادا اللہ. آئیے ذرا اپنے آپ دے اندر بیداری پیدا کرو, اپنے آپ دے اندر ایمانداری تے دیانتداری پیدا کرو. اے حالات اے موجودہ حالات دے اندر جیڑا کوئی کسے کو چیز رکھ کے جاندا ہے او جناب پھر لین آندا ہے تے او دے تے قابض ہو جاندا ہے. لہا کوئی پروف ہے کہ نہیں. اس واسطے اللہ دے قرآن نے آکھیا ہے جدوں کوئی چیز کسے نو دینی ہے ادوں بھی لکھ لیا کرو, جدوں کسے کو لینی ہے ادوں بھی لکھ پڑھ کر لیا کرو. ضروری چیز ہے ادا اللہ. امانت داری دعا کرو اللہ سانو امانت داری اپنان دی توفیق عطا فرما دے. خیانتاں نہیں کرنیاں, امانت داری دا دھیان رکھنا ہے. ایمانداری ایمانداری سبحان اللہ. اب ویکھ لینا ایک میرے پیغمبر علیہ السلام دا پروان ہے, نبی دا صحابی ہے, اور میں قربان جاوا بیان کر دیں. آمنہ دے لال علیہ السلام نے اپنی زبان نبوت اعلان فرمایا. آپ فرماندے نے پہلے وقتاں دے اندر نام ایک بندہ زمین خرید لیندا ہے, ایک بندہ بیچ دیندا ہے. تے جن نے زمین خریدی ہے نام او حال لیا کے حال چوندا ہے. جدو زمین وان لگدا نا حال چلان لگدا ہے تے حال چلاندا پیا. چلاندا چلاندا ویکھیا تے زمین وچوں ایک سونے دا مٹکا نکل آندا ہے. ہن ساڈے ورگا ہوندا تے آندا اے ویکھی جائے گی, اے مٹکا دے پہلے کسے پاسے لا گیا یہ نا, اینو تے نپ دئیے, اینو تے جناب اورا پراں کر لئیے, مالک نو پتہ نہ چلے. اینے حالت چھڑ دیتے نے, مٹکا چک لیندا تے جدے کولوں زمین خریدی سی او دے کول چلا جاندا ہے. جا کے کہن لگا حضرت جی آ سونا تہاڈا نکلیا ہے, یہ ذرا اپنا سنبھال لو. وہ کہن لگا او سونا میرا نہیں, سونا تیرا ہے. وہ آندا سونا تیرا ہے, وہ آندا تیرا ہے. جے آج دا مسلمان ہوندا آندا نہ تیرا نہ او دا, اے مٹکا سارے دا سارا ہی میرا ہے. ساڈا حال تینج دا ہوے نا. تے میرے آقا علیہ السلام فرماندے نے آپ نے فرمایا آخر انہاں دا جھگڑا پیدا ہو جاندا ہے. وہ آندا میں نہیں لینا, وہ آندا میں نہیں لینا. حضرت داؤد علیہ السلام دی خدمت پاک دے اندر فیصلہ چلا جاندا ہے. حضرت داؤد نبی کافی سمجھاندے نے لیکن یہ سمجھ نہیں پا رہے. تے رب دے نبی داؤد علیہ السلام فرماندے نے اے دسو تواڈے کول بیٹا ہے؟ ایک کہن لگا میرے کول بیٹا جوان ہے, دوجا کہن لگا میرے کول بیٹی جوان ہے. تے رب دے نبی داؤد علیہ السلام فرماندے نے انج کرو انہاں دوناں دا نکاح کر دیو تے اے مٹکا سونا دا انہاں دے نکاح تے خرچ کر دیو. سبحان اللہ. اینو ایمانداری آندے نے, اینو دیانتداری آندے نے, اینو ایمانداری آندے نے. آ ویکھ لینا میں تے پڑھ رہا سا حضرت عبداللہ بن مبارک, کہو رحمت اللہ علیہ, غریب خاندان نال تعلق رکھن والے حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ محنت مزدوری کرتے ہیں. ایک دفعہ نا ایک کسی سردار کو گئے, انہیں ملازم رکھ لیا. ادا اللہ ملازم رکھیا نا, وہ کہنے لگا انج کر
مینوں بندہ بڑا چنگا لگنا ہے تے آ میں باغ خریدیا، میرے باغ دا مالی تو ہوئے گا۔ حضرت عبداللہ بن مبارک چلے جاندے نے رحمت اللہ علیہ چلے گئے تے کافی عرصے بعد باغ دا مالک گیا، کہنے لگا مبارک ہے انج کر جا کوئی انار لے کے آ، انہوں نچوڑ کے مینوں جوس پلا۔ حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ جاندے نے تے جا کے باغ دا انار لے کے آئے، انہوں جناب نچوڑیا تے باغ دا مالی لے کے آن والا ہے، جوس بناندا ہے، مالک نو پیش کردا ہے تے کھٹا نکلدا ہے۔ وہ کہنے لگا جا کوئی ہور لے کے آ، ہور لے کے آیا، وہ بھی کھٹا نکلیا۔ بادشاہ وہ مالک کہنے لگا مبارک ہے عجیب گل ہے، مالی ہو کے تینوں پتہ نہیں کیڑے بوٹے دا پھل میٹھا تے کیڑے دا کھٹا ہے۔ تے جیڑا جواب دیتا ہے نا حضرت مبارک نے، کہنے لگے اللہ ذوالجلال دی قسم ہے تسا مینوں مالی بنا کے بھیجیا سی، راکھا بنا کے بھیجیا سی، چاکھا بنا کے نہیں سی بھیجیا۔ خیر نہ ساڈے مالی جڑے ہوندے نے انہاں نوں ہر بوٹے دا علم ہوندا ہے، کیڑا میٹھا ہے تے کیڑا کھٹا ہے۔ ادا اللہ آ ویکھ لے پھر ایمانداری اور دیانتداری دا صلہ کی ملدا ہے۔ حضرت مبارک رحمت اللہ علیہ نو ایک گھر لے کے چلے گئے تے رات ویلا اپنی بیوی نال مشورہ کر دے نے، کہنے لگے نہیں کرما والیے بیٹی جوان ہے، انج کریے کوئی دے واسطے رشتہ بھی مناسب جہا لب لئیے۔ تے وہ کہنے لگی لبنا چاہیے، کہنے لگا رشتہ میں لب آئے، ہاں تو کر دے کیڑا رشتہ ہے؟ جیڑا اپنے باغ دا مالی سی نا او دے ورگا امانتدار کائنات وچ بندہ ہی کوئی نہیں۔ مالک نے اپنی بیٹی دا نکاح حضرت مبارک نال کر دیتا ہے رحمت اللہ علیہ۔ جدو نکاح کیتا ہے ایمانداری دیانتداری ایڈی چیز ہے، حضرت مبارک رحمت اللہ علیہ نے امانت داری اختیار کی تھی، رب ذوالجلال نے بیوی بھی دے چھڑیے تے رب نے باغ بھی حضرت مبارک نے عطا کر دیتا ہے۔ آؤ زندگی دا کوئی پتہ نہیں، آؤ لکھاں دی چیز پئی ہوئے جتی دی نوک نال ٹھکرا دیو، ساڈے مسلمان او دے تے پیر رکھ کے جدو اگے پیچھے ہو جاندے نے پھر چک لیندے نے۔ اے امانت داری، اے دیانت داری نہیں، اور امانتاں دے اندر خیانت کرن والا بندہ، بد دیانت تے خائن بندہ اے دنیا دے اندر بھی ذلیل ہے، اور کل قیامت والے دن میں اللہ دے دربار اندر اے ذلیل ہوئے گا، رسوا ہوئے گا۔ اس واسطے میرا تہاڈا حق بندا ہے ہر معاملے دے اندر ہر وقت ایمانداری اختیار کیتی جائے اور امانت داری دیانتداری دا دھیان رکھیا جائے۔ اللہ منو توانو قرآن و سنت نو سمجھ کے اللہ عمل دی توفیق عطا فرما دے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام المرسلین والحمد للہ رب العالمین۔